آلہ حضرت بریلوی نے فرمایا جڑا کفر دے کسے کام دا استحسان کرے کہ چنگا ہے او دا فعل فرماندے نو بھی کفر دے قریب چلا جاندا ہے۔ اسے واسطے ساڑھے کسے علامہ اقبال بھی گیا تے کہندا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ۔ اقبال یورپ دی ایک چیز دی بھی آ کے تعریف نہیں کی تھی، ہاں بالکل وہ پڑھ کے آیا اتھو۔ اج جناب جیڑا جانا اتھے رنگ جرنگ واپس آندا، میں بتیاں ویکھیاں، میں کہ اقبال تو بتیاں نہیں ویکھیاں، تو انہاں دی ترقی نہیں ویکھی۔ اقبال کہندا جھلا ہویا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ، سرما تھا میری آنکھ کا خاک مدینہ و نجف، زمستانی ہوا میں گرچہ تیزی تھی شمشیر کی، لندن میں بھی نہ چھوٹے مجھ سے آداب اظہار خیز، فریاد ز افرنگو دل آویزی افرنگ، فریاد ز شیرینیو پرویزی افرنگ، عالم ہما ویرانہ از چنگیزی افرنگ، معمار حرم باز بتا ویر جہاں خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خواب گراں۔ بیا اقبال جام از خمستان خودی درکش، اقبال تے ایتھے حالانکہ اوتھے انہوں ہویا کچھ نہیں تے واپس آ کے کہن لگا میں منہوسا وچ رہ تے ہاں نا، پھر اپنے آپ نو کہندا بیا اقبال جام از خمستان خودی درکش، کہ تو از میں خانہ مغرب دے خود پہ گانا نہیں آئی کیوں جی، حالانکہ انہوں ہویا ہی اوتھے کچھ نہیں، واپس آ کے کہندا ادھر ادھر جلیا تو یورپ وچ جتنی دیر رہیا حضور دی محبت دے ہور جام پی۔ باغبانا امتحانم کردان اور محرم ای گلستانم کردان، گلستان لال ہزار عبرت جو گل کاغذ سرابے نکھاتے، تازے بندے ای گلستان رستان آشیاں پر شاخ توبہ بستان۔ اقبال کہن لگا جناب میں اتھے پڑھیا، میں بھی بڑا سر کھپایا، میں کہا پھر، کہن لگا اتھو جے پروفیسر میرے کو امتحان لیا، میں کہا پھر، کہنے انہیں میں نے سند جاری کی تھی، میں کہا پھر، کہن لگا میں پورا یورپ پھر یا میں نے ایک بھی بندے دا پتر اتھے کوئی نہیں ملتے۔ انجگا میں کہا پھر کی تھی واپس آگے گڑی شاہ روڈ تے ستا رہا ہوں، میں اقبال کو پوچھا اقبال نال محبت جے، میں کہا آگے واپس سو گیا چادر تان کے، کہنے لگا نہیں سو کتھے گیا، جلیا تازے بندے ای گلستان رستام آشیاں بر شاخ توبہ بستام، کہنے لگا میں انہاں دیاں ساریاں سندن لپیٹ کے تو انہاں دے منہ تے ماریاں، میں کہا پھر، کہنے لگا مدینہ پاک جڑا راہ جاندا سی نہ چھوٹے جے درخت تے آشیاں نہ بنا کے میں ایک گل کون لے جیڑا بھی کہندا جی صوفیاء کا مسلک اور ہے، صوفیاء کا مسلک اور ہے، صوفیاء کا مسلک اور ہے، کون سا جی کلمہ رسول اللہ کا صوفیاں بھی پڑھیا، تسی بھی پڑھیا، میں بھی پڑھیا، ایک کیڑا صوفیاء دا مسلک تسی کڑ کھڑوتے ہو جیڑا یورپ دے اگے سر جھکاوے او صوفی ہوندا، یا جنہاں دی سلطنت تے سورج نہ غروب ہوندا ہوے انہاں پودا لایا ہوے گندا تے اونوں کہن بھائی اے نبی وے، صوفی او ہوندا جیڑا گولڑے تو چل پاوے تے لوگ کمن حضور نہ جاؤ انگریز مروا دین گے انہاں دا پودا ہے، تے پیر میرے علی شاہ فرمان کہ ہم سے ایسی بے غیرت فقیری نہیں ہو سکتی۔ توجہ توجہ، پیر میرے علی شاہ فرمایا مجھ سے ہم سے ایسی بے غیرت فقیری نہیں ہو سکتی، میں گورڑے شریف تقریر کر دیا انہاں سارے پیراں نوں سنایا جڑے بیٹھے ہوئے، میں کہ تواڈے بابے آئے لکھے سارے بیٹھے سے توسو شریف والے بھی سارے، میں کہا تواڈے بابے آ لکھے، پھر بولیا کوئی نہیں اتھے، میں کہ اسی جامی نو باہر نکلو تسی بھی، اسی تو ساڈی قیادت کرو ممتاز قادری دے مسئلے نہیں نکلے، ہن کیوں روندے ہو سارے، وقت گزر گیا، چنگا گزریا یا ماڑا گزریا، وقت کی یہ خوبی ہے کہ گزر جاتا ہے، لیکن ہن کہندے جی او جی لبیک کا نعرہ سیاسی ہو گیا، میں کہ سیاسی میں اسی نہیں اپو گل کرو کہ وقت گزر گیا، ہن چیخ دیو چاہی دسینہ اس وڑے ممتاز نہ کھڑے ہو جاندے، کم از کم قیامت تک نہ تے آندا اس وڑے اپنی جانا بچان دے رہے ہو، ہاں جی پرچے نہ کٹے جان ممتاز دے آئیں نچ دے آگیا جلیا آمڑا چھوٹا جیا پتر ویک کے بڑا پیو دے بہنہ ویک کے رویا نہیں آئیں نچ دے جا کے انہیں پھندہ چم دیتا، انہیں کہا بس نواز نے اوباما دے کہنے اے لایا سی اے تے میں چم لے آگ نکال کر ذلت و بہادری، سارے بولو لبیک کا نعرہ لاؤ، ذلت و بہادری، ذلت و بہادری، ذلت و بہادری۔
توجہ نہیں سی دین پڑھیا توجہ جی نہیں سی دین پڑھیا تو پھر دین والے کو پوچھ لیں دے